زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول. اور میں دعوت نہ دے رہا ہوں آپ کے بھرپور نعروں کی گونج میں. آپ کے علاقہ کی انتہائی حسین آواز ماشاءاللہ سب دوستوں کو انہوں نے بلایا. میزبانی کا شرف بھی انہی کو حاصل ہو رہا ہے. میری مراد محترم جناب غلام عباس درسانہ صاحب سے ہے کہ آپ تشریف لائیں. اور میں اکثر کہا کرتا ہوں کہ آپ عکس احمد علی حاکم ہیں اور اپنے استاد کے رنگ میں انشاءاللہ رہتے ہوئے سرکار کی بارگاہ میں اپنی حاضری پیش کریں گے. اور آپ بھی توجہ کے ساتھ اور محبت کے ساتھ ماشاءاللہ پبلک ساؤنڈ اور ہمیشہ کی طرح آج بھی بہت اچھے انداز سے سلیم بھائی آپریٹ کر رہے ہیں. اللہ کریم ان کی محبت کو سلامت رکھے. اللہ پاک ان کو اور عروج عطا فرمائے. آپ ایک ہاتھ اٹھائیے, بولیے نعرہ تکبیر. ماشاءاللہ کوشش کرو اگر چادرہ میں تو ہاتھ باہر نکل جانتے نہیں دے میں بھی ٹھیک ہے. تھوڑی جی کوشش کرو, محبت کرو. سردی بڑی ہے میں جانتا لیکن پھر بھی حضور دی محبت وچ ہاتھ چکے انشاءاللہ کم آن گے. ایتھے بھی تے قبر وچ بھی دو میں چک کے بولو نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمتا للعالمین. صدق اللہ العظیم. میں انتہائی دل دی عطا گرائیاں نال اج دے میرے سارے محترم جنہاں نے میرے بھائیاں نے سرکار دی محفل دا اہتمام کیتا ہے سجاون دا, انہاں نوں مبارکباد پیش کرنا. اور یقیناً مبارکباد دے مستحق کے سارے عاشق رسول بھی ہیں جڑے انی سردی وچ بیٹھے ہیں. لہذا تانوں کوئی بوائی بیٹھا ہے تو تسی بیٹھے ہو, ورنہ ستے ہی بڑے بہن. اور اتو آ کے نعت خاں چلے بھی گئے بھی انہاں نوں بخار آئی تے چلو آ گئے تے کوئی پڑھ لیندے ہو چلے ہی گئے, نمبر بھی بند کر کے. کیونکہ آقا نے انہاں دی نعت اتنے پسند ہی نہیں کیتی کہ اتنے پڑھ. ایک واری جڑا بندہ دل دے وچ محبت تے حسرت رکھدا ہے نا کہ کاش میرے لب ہون تے سنے مصطفیٰ دا درود ہوئے, وہ ایک بار انج کر کے سونا درود پڑھے کہ اللہ بھی راضی ہو جاوے, سونا مصطفیٰ بھی راضی ہو جائے. شاہ جی یہ اج اعزاز حاصل ہے کہ کافی میرے اپنے ہی ہیں سارے جنہاں ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ. لہذا ایک بار سارے محبت درود پاک پڑھو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم. کیا بات ہے. صلی اللہ علیہ یا رسول اللہ. واہ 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 سبحان اللہ. وسلم علیک یا حبیب اللہ. ایک باری سارے پڑھو صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب اللہ. واہ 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 غلام عباس کیا بات ہے سبحان اللہ. اساں تاج تے تخت نو کی کرنا. واہ واہ کی پڑھیا میں اساں تاج تے تخت نو کی کرنا, ساڈا تاج تیری نال اساں تاج تے تخت نو کی کرنا, ساڈا تاج تیری نال اے کملی والے میں بوبا تیری یاد دلے دا چین. اے کملی والے میں بوبا تیری یاد دلے دا چین. حاکم دا اے ہر حاکم دا کہنے
سچ کے نا قسم حسین سبحان اللہ تیرے نال کیا نعرہ ہے سبحان اللہ نعرہ غوثیہ تیرے نال دا سوہنا اکویں نے سچ کے نا قسم حسین کیا صاحب بالخصوص تواڈے ذوق دی نظر ہے ارشاد او رات ویسی بس زلفاں ذرا مکھ تے سٹن دی دے واہ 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 ہو رات ویسی بس زلفانو ذرا مکھ تے سٹن دی دیر تو جنتیوں دوزخی بن جا سے او دے پیار دلدار دے رسن دی دیر تو جنتیوں دوزخی بن جا سے دلدار دے رسن دی دیر پلے حاکم کچھ بھی نہیں بچنا کر یاسین صاحب پلے حاکم کچھ بھی نہیں بچنا او دے پیار دے خسن دی دیر پلے حاکم کچھ بھی نہیں بچنا او دے پیار دے خسن دی دیر سجے مڑ کے اثر تے آوے سی او دی انگلی اٹھن دی دیر سجے مڑ کے اثر تے آوے سی او دی انگلی اٹھن دی دیر او دی انگلی اٹھن دی دیر آخری ربائی تک دل دیاں نظراں نال کدی دلدار تو ود کے کون میں چاہ بھی پیندے رہو تو سبحان اللہ بھی آکھی رکھو تک دل دیاں نظراں نال کدی دلدار تو ود کے کون تک دل دیاں نظراں نال کدی دلدار تو ود کے کون ہنجو آپ گواہن اے حاکم غمخار تو ود کے کون واہ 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 ہنجو آپ گواہن اے حاکم غمخار تو ود کے کانے جندی ظلم پلیل ہے اس سونے شاہکار تو ود کے کونے حسنین دی سو کائنات اندر اے سرکار تو ود کے کونے حسنین دی سو کائنات اندر سرکار تو ود کے کونے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ اکر سارے پڑھو صلو علیہ اچھی پڑھو صلو علیہ وآلہ اچھا جی دو شعر میلاد دے حوالے تو اس بعد بھائی اور نے فرمائش میں پڑھنی ہے خوشبو بری فضائے سوہنا جو آگیا واہ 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 خوشبو
بری فضائے سونا جو آگے آئے خوشبو بری فضائے سونا جو آگے آئے ہونٹاں تے مرحبا ہونٹاں تے مرحبا سونا جو آگے آئے گلیاں بھی تو سجا چاہ بیڑا بھی تو سجا چاہ میلا دی خوشی وچ جنڈیاں تے جھنڈے لاچا جنڈیاں تے جھنڈے لاچا میں پوچھو کیوں انہیں گیا اتنی تے کر وفائے سونا جو آگے آئے اتنی تے کر وفائے سونا جو آگے آئے حاکم بچھال دام نہ سنگ خدا دے کولوں تو جو بھی منگنا چاہے او منگ خدا دے کولوں او منگ خدا دے کولوں او کیوں کیونکہ اجمیر وہ خدا ہے واہ واہ سونا جو آگے آئے اجمیر با خدا ہے سونا جو آگے ایک باری درود پاک پڑھو بھائی مجاہد دی فرمائش دے دو شعر انہاں کہ جی کافی دنوں تو بعد بات دو شعر سناؤ نہیں ماشاءاللہ پڑھو پڑھو ایک باری محبت نہ بولو سبحان اللہ ماشاءاللہ سلیم بھائی بڑی محبت ہے آج جنہ نبی نال پالیا پیار ہوئے بندے چنگے رہن گے واہ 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 جنہ نبی نال پالیا پیار ہوئے بندے چنگے رہن گے بولو نا جی ہوئے بندے چنگے رہن گے جنہ نبی نال پالیا پیار ہوئے بندے چنگے رہن گے اگلی گل جنہ مدنی تے کیتا اتبار ہوئے بندے چنگے رہن گے ہوئے بندے چنگے رہن گے نبی نال پالیا پیار ہوئے بندے چنگے رہن گے ہوئے بندے چنگے رہن گے اللہ دے حبیب دے تھے آمنہ دے لال دے نشرہ دے سینے والے نبی لجپال دے جیڑے بن گئے سچے حبدار ہوئے بندے چنگے رہن گے جیڑے بن گئے سچے حبدار ہوئے بندے چنگے رہن گے بولو نا جی ہوئے بندے چنگے رہن گے جنہ نبی نال پالیا پیار ہوئے بندے چنگے رہن گے برکت تو کھول ذرا
خود قرآن دے اللہ فرمایا سونے نبی سی شان دے جیڑے بن گئے تابعدار اوے بندے چنگے رہن گے جیڑے بن گئے تابعدار اوے بندے چنگے رہن گے اوے بندے چنگے رہن گے مولانا جی اوے بندے چنگے رہن گے جنہ نبی نال پالیا پیار اوے بندے چنگے رہن گے اوے بندے چنگے رہن گے کرتے مولا کائنات دی بارگاہ دے ایک منقبت اور وقت اجازت خوش بیٹھے ہو یہ تو خوشی دی علامت کوئی نہیں اونچی ہاتھ کر کے بولو سبحان اللہ چاول بھی ماشاءاللہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں میں ہولو ہولو تسی سبحان اللہ کھنی علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اہلی بات محمد دا اہلی بات محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں پہلا یہ اچھی ذات علی دیے کائنات علی دیے جن کی قسمت زبان اللہ کہہ لوے اچھی ذات علی دیے کائنات علی دیے اچھی ذات علی دی ہے کائنات علی دی ہے ہو کائنات علی دی ہے علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینوں ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں دعا ماشاءاللہ کعبے وچ آون ہے مسجد وچ جاون ہے کعبے وچ آون ہے مسجد وچ جاون ہے کعبے وچ آون ہے مسجد وچ جاون ہے علی جتنی کسے دیوی تاکیر وکھا مینوں علی ورگا زمانے کوئی پیر وکھا مینوں تیسرا شعر ادا ید
میرا ہتھیاں دلائے چہرہ وجہ لائے توجہ میرا ہتھیاں دلائے چہرہ وجہ لائے ایدی صورت جی کوئی تصویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو حاکم ہے علی حاکم ہے شیر جلی حاکم میں کی پڑھیا ہے حاکم ہے علی حاکم ہے شیر جلی حاکم حاکم ہے علی حاکم ہے شیر جلی حاکم میرے کل بچ بھی نہیں دے زنجیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی بات محمد دا ہو کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا